السلام علیکم جی، تہانوں پتہ اے میرا حقہ سڑ گیا سی، بلکہ دوویں حقے سڑ گئے سن جدوں ایہہ کمرے نوں اگ لگی اے۔ تے اوہ ہن اگوں حقہ کوئی نہیں سی چج دا کول، تے میں آکھیا وی اوہ کی ترتیب بنے کہ مطلب حقہ بدلیا جائے۔ اوہ فیر بھائی فاروق نیں، جنہاں نے حقہ پھڑے آ نا، ایہہ فاروق صاحب نیں، ایہہ بھائی شعیب، بھائی فاروق، ایہہ خالد تماکو، ایہہ دکان تے بیٹھے آں۔ ایہہ پرانا بازار اے نا جیہڑا سمبڑیال دا، اگے وی تہانوں اک واری ویڈیو دے وچ دسیا سی، میں ایہناں کول بڑا پرانا آؤنا۔ ایہہ ہن حقہ سمجھو وی ایہناں بطور تحفہ ای مینوں دتا اے۔ ایہہ جیہڑا حقہ اے نا، ایہناں مینوں تحفہ دتا اے۔ ایہناں آکھیا وی جدوں چونہہ جیاں دے وچ اتوار والے دن جدوں محفل جرگہ لگدا اے، جدوں حقہ پئے گا نا تے جیہڑا ویکھے گا اوہ پچھے گا ضرور۔ تے میں پچھن توں پہلاں اسیں ویڈیو چ دس چھڈنے آں نا، اساں سمبڑیال پرانے بازار چوں، ہیں، خالد تماکو والے کولوں، حقیاں والیاں کول جناب عالی، اساں اوہناں دی دکان توں۔ بھائی فاروق، بڑی مہربانی بھائی، بہت شکریہ۔ ایہہ مٹھا جیہا کیوں اے؟ ایہہ جیہڑی چیز اے، ہیں؟ ایہہ ہن ایہہ جیہڑا حقہ میرے ہتھ دے وچ اے نا، ایہہ ویکھو، ایہہ زوم کرے نا پتر، ایہدی تار اے ایتھوں ٹٹ گئی۔ ایہہ مینوں گگڑ مغلاں توں، ہاں جی، الیاس وڑیچ ہوراں نے نا، اوہ ڈیرے تے بیٹھے سن، وپاری نیں، اوہ ڈنگراں دا ونج کردے نیں۔ اوتھے بھائی مرزا عرفان بیگ صاحب نے ایہہ مینوں کھیالی دا حقہ جیہڑا نا، ایہہ تحفے چ دتا سی۔ تے ایہہ میرے کولوں ای نا تار ایتھوں ٹٹ گئی، اوہ آپے چلو گانڈھا لگ جاندا اے۔ تے ایہہ اتے ٹوپی نہیں سی فٹ آؤندی۔ تے مرزا عرفان بیگ صاحب، تہاڈا شکریہ بھئی، تہاڈا تحفہ بڑا چنگا اے، سواد بڑا آؤندا اے۔ ہن جیہڑا تحفہ بھائی فاروق دا دتا اے نا، میں نا وی ایہہ ویکھیاں ای بھکھ لہہ جاندی۔ اللہ کرے بھئی اگوں کوئی وی انج دا حادثہ پیش نہ آوے تے ساڈے کولوں حقہ ایہہ ضائع ہووے۔ اگلا وی بڑی ریجھ نال ایہناں سانوں بنا کے دتا سی۔ تے جنے ساڈے ویکھن والے نیں، اوہناں ساریاں نوں میری ایہہ مشورہ اے کہ جدوں وی تہانوں تماکو چنگا چاہیدا ہووے، حقہ چنگا چاہیدا ہووے تے مناسب ریٹ تے کوڑا تماکو چاہیدا تاں، ہیں، تھوڑا جیہا مٹھا چاہیدا تاں، جیویں دی شے تسیں آکھو، بھائی فاروق، جیہڑے جی میرا حوالہ دین، اوہناں پیار کرنا وا۔ اگے ای بڑے پیار والے نیں۔ میرے توں علاوہ وی تسیں آؤ نا، فیر وی ہر بندے نال ہس کے بولدے نیں، پیار کردے نیں۔ ایہہ تعارف دے محتاج نہیں۔ اسیں ایہناں دے پیاسے آں، جیویں ہمیشہ پیاسا کھوہے کول جاندا اے نا، سانوں وی ایہناں دی لوڑ ہوندی اے تے ایہناں نوں وی فیر ساڈی۔ تے ویکھن والیاں دا بہت بہت شکریہ بھائی، اللہ پاک تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ محمد احمد، اک واری ایس بازار ول ماریں نا کیمرہ مٹھا جیہا، تے اک واری اوہ دوجے پاسے نوں کیمرہ مار چھڈ تے باہروں فرنٹ تے وی مار چھڈ، ہیں۔ تے جنے ساڈے ویکھن والے نیں، سنن والے نیں، جنہاں نوں حقہ تماکو چنگا چاہیدا ہووے، اوہ سمبڑیال آ کے، پرانے بازار چ آ کے، تسیں کسے نوں وی پچھ لو، خالد ہوراں دے کول جانا اے۔ بڑا ناں اے ماشاءاللہ تے بڑا پرانا۔ تے ایہہ اندر تسیں ویکھو نا، ایہہ اندر والے پاسے ویکھو ماشاءاللہ، ایہہ نواں تماکو آیا۔ ماشاءاللہ جی، نواں تماکو آ گیا بھائی۔ آہ بڑا چنگا تماکو، میں حقے دی واری لائی اے، بڑا سواد آیا۔ اوہ بھائی امجد صاحب بیٹھے نیں، ساڈے واسطے قہوہ بنان لگے نیں، ہیں۔ بڑی مہربانی۔ کاہدا کاہدا قہوہ اے؟ چھوٹی الاچی پا کے پشوری قہوہ جناب۔ حکیم صاحب بیٹھے نیں۔ تے جے کوئی مسئلہ مسائل ہووے، مطلب اللہ نہ کرے، کوئی لوڑ پیندی اے نا حکمت دی روح دے نال، تے حکیم صاحب ایتھے ای ایسے دکان دے اتے ماشاءاللہ بیٹھے ہوندے نیں، تسیں ایہناں نوں وی آ کے مل سکدے او۔ نال ساڈے بزرگ بیٹھے نیں۔ آہ ویکھو یار، اک واری زوم کر، ویکھ کڈا کڈا چنگا حقہ، جیویں جیویں دا چاہیدا ہووے، جیویں دی شے تہانوں چاہیدی ہووے، انشاءاللہ تہانوں مناسب ریٹ تے ملے گی۔ ادھر وان شان پیا اے، پیپ پئے نیں، تماکو نواں پرانا، گڈیاں چ رکھن والا اوہ حقہ جیہڑا اے، اوہ وی، اوہ مطلب نکا حقہ جیہڑا ہوندا اے، ہر شے میرا مطلب اے۔ لو جی، ایہدے نال ای سانوں اجازت دیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔